اج دے جمعے دا موضوع عشر دے حوالے دے نال زکوٰۃ اور عشر دے حوالے دے نال انشاءاللہ بیان کیتا جائے گا۔ دعا کرو اللہ کریم شرح صدر دے نال بیان دی توفیق عطا فرمائے اور سن سنا کے سن ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ وہ بھی چلا دو اسے پھر بس ہو جاتا۔ قرآن مجید برہان رشید دے اندر میں پہلے جناب دے سامنے زکوٰۃ دی تھوڑی جی اہمیت اور فرضیت تے بیان کراں گا، اس تو بعد انہیں دیر کہ یہ احباب تشریف بھی لے آن گے تو پھر مسائل عشر دے بارے بیان ہوں گے۔ اللہ کریم نے قرآن مجید برہان رشید دے اندر کافی جگہ تے نماز دا بھی ذکر فرمایا ہے تے زکوٰۃ دا بھی ذکر فرمایا ہے، بلکہ اکثر جگہ تے جتھے نماز دا ذکر فرمایا ہے نال ہی زکوٰۃ دا بھی ذکر فرمایا ہے۔ مثال دے طور تے بڑی مشہور آیا مقدسہ جڑی تقریباً ہر مسلمان نو الفاظ جی یاد نہ ہون تے کم از کم جدو شروع ہون تے ذہن وچ آ جاندے ہیں، اس دا معنی بھی اکثر ذہن وچ آ جاندے ہیں۔ مثلا اقیم الصلاۃ و آتوا الزکوٰۃ، سارے پتہ لگ جاندہ ہے کہ ان دا معنی بندا ہے کہ نماز قائم کرو تے زکوٰۃ ادا کرو۔ حدیث پاک دے اندر اسلام دے نبی پاک نے 5 ارکان بیان کیتے ہیں۔ بنی الاسلام علی خمس، 5 رکن نے اسلام دے، 5 بنیاداں نے۔ اسی ایک عمارت دیاں بنیاداں بنانے ہیں نا، نبی پاک نے بنیاداں دسیاں نے۔ 5 بنیاداں نے، کیڑیاں 5 بنیاداں نے، 5 رکن نے۔ شہادت اللہ الہ الا اللہ وان محمد عبدہ ورسولہ، پہلا رکن کلمہ ہے۔ کلمے دے اندر اللہ دی وحدانیت اور نبی پاک دی رسالت اور نبوت نو مننا۔ اس دی بھی بڑی تفصیل ہے، اگر اسے نقطے تے اسے رکن تے بیان کریے تو پھر ایک علیحدہ موضوع بن جائے گا۔ تو میں جڑی چیز نو بیان کرنا چاہنا صرف وہ سماعت کرو۔ پہلا رکن ہے کلمہ شریف جڑا سی پڑھنے، جڑا ہر بندہ سمجھدا ہے بھی کلمہ بندہ پڑھے گا تے مسلمان ہوگا۔ کوئی کافر اگر مسلمان ہونا چاہتا ہے تے اسی انہوں کی کریں گے؟ سب تو پہلے کلمہ پڑھاواں گے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، یا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ ورسولہ۔ یہ پہلی بنیاد ہے اسلام دی، پہلا رکن ہے۔ اس تو بعد دوسرا رکن ہے وَإِقَامِ الصَّلَاةِ، نماز قائم کرنا، یہ اسلام دا دوسرا رکن۔ تیسرے نمبر تے وَإِيتَاءِ الزَّكَاةِ، زکوٰۃ ادا کرنا، یہ اسلام دا تیسرا رکن ہے۔ گل آ رہی سمجھ؟ بند کرنا نہیں، میں نہیں ضرورت۔ تیسرا رکن کی ہے زکوٰۃ۔ والحج، چوتھا رکن ہے اگر بندہ طاقت رکھدا ہے تے حج ادا کرنا، سال وچ ایک واری، پوری عمر وچ ایک واری۔ وصوم رمضان، اور رمضان دے روزے رکھنا، جدوں بھی رمضان آوے رمضان دے روزے رکھنا یہ فرض ہے۔
اسلام دا پنجواں رکن ہے۔ ایک حدیث پاک دے اندر نبی پاک نے 6 رکن بھی بیان فرمائے نے، 5 اے تے 6واں جہاد فی سبیل اللہ جدوں ضرورت ہوئے۔ 5 رکن نے یا 6 رکن نے اسلام دے، یہ بنیاداں نے۔ تے تسی احباب جانتے ہو ماشاءاللہ، اپنے پنچایت دے بندے ہو سمجھدار، ہر بندہ سمجھدار ہے بھی اسی مکان بنائیے، ساریاں بنیاداں صحیح بھر دئیے، ایک پاسے دی بنیاد نہ صحیح ہوئے، اے دیوار دی بنیاد نہیں صحیح باقی صحیح نہیں، تے سیانے بندے کی کہیں گے یار تساں بڑی غلطی کیتی، باقی بنیاداں تے صحیح نے پر اے جڑی ایک بنیاد ہے نا یہ بڑی نقصان دہ، کدی بھی عمارت ختم ہو سکتی، گر سکتی عمارت، نقصان ہے، خطرہ ہے۔ تے جے 2 بنیاداں درست نہ ہون یا تھڈو بنائیاں ہی نہ ہون، بس زمین تے رکھ کے تو اتے دیواراں بنا دیتے ہیں تو پھر مزید خطرہ ود جائے گا نا۔ جے 3 بنیاداں درست نہ ہون یا تھوڑیاں ہون یا بالکل ہی نہ ہون تو پھر مزید خطرہ، بولو تو صحیح، مزید خطرہ ود جائے گا۔ تو جے 4 ہی بنیاداں نہ ہون، ساریاں ہی بنیاداں نہ ہون تو پھر تے خطرہ ہی خطرہ ہے۔ یہ ہوئی مثال سمجھو، مثال رب دا قرآن بھی کہندا ہے نا ان اللہ لا یستحی ان یضرب مثلا ما بعودۃ فما فوقہا، اللہ فرماندا ہے انسان نو سمجھاون دی خاطر باویں اللہ نو مکھی تے مچھر دی مثال دینی پوے تے اللہ مثال دے کے سمجھاندا ہے، استحیا نہیں فرماندا۔ تے مثال دے کے سمجھانا یہ اللہ دی بھی سنت ہے، تے مثال دے کے مسئلہ سمجھایا ہے کہ جویں ساڈی دنیا دی عمارت دیاں بنیاداں وچوں ایک بنیاد بھی صحیح نہ ہوئے تے خطرہ ہے عمارت نو، اسی طرح اگر اسلام دے اے 5 رکن جڑے بیان کیتے نے کیڑے کیڑے؟ کلمہ شریف ایکو کٹا دے بالکل نارمل، کلمہ شریف، نماز قائم کرنا، زکوٰۃ ادا کرنا، حج کرنا، روزہ رکھنا یا وقت ضرورت جہاد، انہاں چیزاں وچوں اے بنیاداں نے اسلام دیاں، اسلام دی عمارت ہے تے اے بنیاداں نے۔ اگر انہاں بنیاداں وچوں ایک بنیاد بھی کمزور رہے تے ساڈے اسلام دی عمارت نو خطرہ ہے۔ اسلام دی عمارت کیڑی ہے؟ بندے دا ایمان، بندے دے مسلمان ہون نو خطرہ ہے، اسلام نو نہیں خطرہ۔ یعنی اپنا جڑا اسلام ہے نا بندے دا، اسی مسلمان ہے، ساڈی مسلمانی نو خطرہ ہے۔ اگر انہاں بنیاداں وچوں کوئی بھی بنیاد، جے بندہ نماز پڑھدا ہے، پابندی دے نال پڑھدا ہے، زکوٰۃ ادا نہیں کردا، بنیاد ہوندی نماز والی تے صحیح ہے لیکن زکوٰۃ والی صحیح نہیں، حج کردا ہے تے ہر سال ہی باویں کردا ہے لیکن رمضان دے روزے فرض وہ ادا نہیں کردا، حج والی باویں بنیاد صحیح ہے لیکن ہن بھی خطرہ ہے بنیاد نو۔ کیڑی بنیاد؟ روزے والی بنیاد نو خطرہ ہے۔ بڑے سادے لفظاں مسئلہ سمجھا رہے ہیں، ساریاں بنیاداں صحیح ہون گیاں تے عمارت صحیح ہے، دنیا دا قانون ہے، تے جے اے ساریاں بنیاداں صحیح ہون گیاں تے اسلام والی عمارت درست ہے۔ یہ حدیث پاک دے اندر نبی پاک علیہ السلام نے بیان فرمایا بنی علیہ السلام علی 5، اسلام دیاں 5 بنیاداں حضور نے بیان فرمایا۔ اچھا ایک حدیث پاک بیان کراں،
تفسیر روح البیان دے اندر یہ حدیث پاک ہے۔ حضرت موسیٰ کلیم اللہ دا واقعہ ساڈے نبی پاک نے صحابہ نو سنایا، تے صحابہ نے اگے پھر تابعین نو سنایا، اگے چلدا چلدا ساڈے تک کتاباں دی صورت ساڈے سامنے آیا۔ واقعہ کی بیان کیتا کہ حضرت موسیٰ کلیم اللہ جا رہے نے، مر عیسیٰ علی رجل، ایک بندے دے کولوں گزر ہویا، وہ بندہ کی کر رہا سی؟ نماز پڑھ رہا سی۔ بولو کی کر رہا سی؟ نماز پہ پڑھدا سی۔ بار بار نماز پڑھی جا رہے ہیں تے بڑے خشوع و خضوع دے نال، بڑی عاجزی انکساری دے نال نماز پہ پڑھدا ہے۔ تے حضرت موسیٰ کلیم اللہ نے دل وچ خیال کیتا، یار یہ بندہ تے بڑے عاجزی انکساری نال بڑے مزے نال نماز پہ پڑھدا ہے، بڑا کوئی نیک بندہ لگدا ہے، بڑا جنتی بندہ ہے۔ توجہ کرے جی، اللہ نے جبریل نو فرمایا، جبریل ساڈے نبی دی بارگاہ چ جا، کی کر؟ ساڈے نبی موسیٰ کلیم دی بارگاہ وچ جا۔ جناب حضرت موسیٰ کلیم اللہ دی بارگاہ دے اندر جناب حضرت جبریل علیہ السلام اللہ دے حکم دے نال حاضر خدمت ہوئے نے، عرض کیتی اے اللہ دے کلیم نبی، اے موسیٰ کلیم اللہ، اللہ کریم دے حکم دے نال میں حاضر خدمت ہویا وا۔ اللہ کریم نے فرمایا اے میرے نبی موسیٰ، تانوں بڑا عجیب لگے، بڑے حیران ہو رہے، بندہ بڑا کوئی عاجزی انکساری والا ہے، بڑے مزے دے نال نمازاں پہ پڑھدا وے، بڑا بخشیا ہویا بندہ ہے، بڑا بخشیا ہویا بندہ ہے۔ لیکن اے میرے موسیٰ کلیم نبی، جناب جبریل عرض پہ کر دینے، اللہ فرماندا ہے اے موسیٰ کلیم اللہ، اے میرے نبی، اے بندے دیاں ہور بھی بڑیاں خصوصیتاں نے۔ جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام نے فرمایا اے جبرائیل دس ہور کی خصوصیتاں نے، اور میرے وال توجہ کر کے گل سمجھے آجے۔ جناب جبریل نے عرض کی تھی اے اللہ دے نبی موسیٰ کلیم، اللہ نے فرمایا اے بندہ روزانہ 1000 رکعتاں نماز پڑھدا جے۔ کنیاں رکعتاں بھئی؟ 1000 رکعتاں نماز پڑھدا ہے روزانہ، 1000 رکعتاں نماز۔ اور فرمایا اج تک اس نے 1000 جنازے بھی پڑھے نے، اج تک اس بندے نے 1000 غلام بھی آزاد کیتے نے۔ اے ساڈے کلیم نبی، اج تک اس بندے نے 1000 حج بھی کر لے نے۔ ایک حج کر لوے بندہ حاجی، 2 کر لوے تھوڑا ہور حاجی، بڑا بڑا حاجی صاحب نے جی نا 5 حجاں کیتی ہیں، 10 ہر سال حج کردا جی۔ جناب موسیٰ کلیم اللہ بڑے حیران ہوئے، یار بندہ تے مزید بخشیا نظر آندے، بھئی دن دیاں 1000 رکعتاں بھی پڑھدا ہے۔ توجہ ہے نا بھئی؟ جن دی ہے توجہ بولو سبحان اللہ۔ اے بندہ جناب روزانہ 1000 رکعتاں نماز بھی پڑھدا ہے، 1000 نماز جنازے بھی پڑھ چکیا ہے، 1000 حج بھی کر چکیا ہے، 1000 غلام بھی آزاد کر چکیا ہے۔ اے جناب موسیٰ کلیم اللہ نے اے دل وچ خیال کیتا، یار اے جبرائیل بڑا بندہ بخشیا ہویا وے، اینا نیک پریزگار بندہ اے تے جنتی ہے۔ لیکن جناب جبرائیل نے عرض کی تھی اللہ کریم نے مینوں پیغام جیڑا دے کے بھیجے آئے، اے اللہ دے پاک نبی موسیٰ کلیم اللہ، اللہ کریم نے فرمایا اے میرے نبی، اس دیاں 1000 روزانہ دیاں
دیاں 1000 رکعتاں دا بھی اس نو فائدہ نہیں ملے گا، اس دے 1000 حجاں دا بھی فائدہ نہیں ملے گا، اس دے 1000 نماز جنازے ادا کیتے بھی اس نو فائدہ نہیں دین گے، اس دے جناب 1000 غلام آزاد کیتے بھی اس نو فائدہ نہیں دین گے۔ جناب موسیٰ کلیم اللہ بڑے حیران ہوئے، اے جبرائیل وجہ کیے؟ جناب جبریل نے فرمایا اللہ کریم فرماتا ہے ایک شرط 1000 رکعتاں بھی فائدہ دین گیاں، 1000 حج بھی فائدہ دین گے، غلام آزاد کیتے بھی فائدہ دین گے، نماز جنازہ ادا بھی کیتے فائدہ دین گے، لیکن شرط کے آخر شرط کیے؟ شرط وے جناب جبریل نے عرض کی تھی اے اللہ دے نبی، شرط وے اے بندہ نمازاں تے پڑھدا ہے، حج بھی کردہ ہے، غلام بھی آزاد کردہ ہے، لیکن اس بندے اج تک اپنے مال دی زکاة نہیں دیتی، جنی دیر تک اس زکاة نہ دے گا روزانہ دیاں 1000 رکعتاں چھڑ کے 1,00,000 رکعتاں بھی پڑے فائدہ نہیں ملے گا، 1000 غلام کی 1,00,000 غلام آزاد کرے فائدہ نہیں ملے گا، 1000 حج کی 1,00,000 حجاں کرے فائدہ نہیں ملے گا، فائدہ ادو ملے گا جدو زکاة بھی ادا کرے گا۔ یہ واقعہ کن نے بیان کیتا ہے؟ ساڈے نبی پاک نے۔ کن نے واقعہ بیان کیتا ہے؟ ساڈے نبی سرور علیہ السلام نے واقعہ بیان کیتا ہے۔ تو کی آکھیں گا ساڈے نبی واقعات چسکے واسطے سنا دے رہے ہیں معاذ اللہ، کہانی سمجھ کے سنا دے رہے ہیں؟ توجہ ہے نا، کادے واسطے سنایا واقعہ؟ تاکہ امت نو خبر ہو جاوے بھی 1000 حجاں کرن والا، 1000 روزانہ دیاں رکعتاں پڑھن والا، 1000 غلام آزاد کرن والا، 1000 نماز جنازہ ادا کرن والا، روزانہ دیاں 1000 رکعتاں پڑھن والا، انہوں کوئی شے نہیں پہ فائدہ دین دی کدوں تک جدوں تک زکاة ادا نہ کرے۔ تے امتی نو درس ہے بھی نمازاں بھی پڑھے آجے، اے بنیاداں بھی قائم رکھے آجے، لیکن اے سمجھے آجے زکاة دی بنیاد بھی بڑی ضروری ہے، زکاة دی بنیاد بھی بڑی ضروری۔ آتنو میں نبی سرور علیہ السلام دے ایک یار دا واقعہ سناواں۔ ایک آیت نازل ہوئی، ایک صحابی نبی سرور علیہ السلام دا جنہ دا نام سی حضرت ثعلبہ بن حاطب، انصاری صحابی حضرت ثعلبہ بن حاطب رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ثعلبہ بڑے غریب سن، کوئی مال نہیں سی، بڑی غربت۔ آئے نبی سرور دی بارگاہ دے اندر آکے عرض کی تھی یا رسول اللہ سونیا، میں تیری سخاوت پہ قربان جاؤں۔ یا رسول اللہ تسی عطا کرن والے ہو، میں تیری سخاوت پہ قربان جاؤں، میں کیوں نہ تیرے در پہ دامن پھیلاؤں، میں تیری سخاوت پہ قربان جاؤں، میں کیوں نہ تیرے در پہ دامن پھیلاؤں، تیرے ہاتھ تھکتے نہیں کملی والے، کرم کے خزانے لٹاتے لٹاتے۔ سونیا تسی عطا کر دیو، میں بڑا غریب ہاں، دعا کرو اللہ کریم تواڈی دعا دے صدقے دے نال مینوں بھی مال عطا فرماوے۔ اللہ کریم دے پیارے نبی نے فرمایا اے میرے صحابی، جدوں اللہ مال دے گا کیا زکاة ادا کرے گا؟ توجہ ہے نا جی، زکاة ادا کرے گا؟ جی یا رسول اللہ، اگر اللہ میں نو مال عطا کرے میں کیوں نہ زکاة ادا کرانگا۔
میں زکات ادا کرانگا جس طرح اج دے دور دے اندر بھی ہر بندہ کہندا یار اللہ مینوں اینا مال دے میں فلاں مدرسہ بنا دیواں تے فلاں مسجد بنا دیواں کئی اللہ دے بندے ہو جائے ہیں جنہوں اللہ توفیق دیتا ہے اپنے وعدے تے پورا اتردا وے لیکن کئی یہ ہو جائے بدبخت اور بد نصیب بھی ہوندے نے جڑے پہلے اللہ دے نال وعدہ تے کر لیندے نے لیکن پائے تکمیل تک نہیں پہنچ دے آ توجہ فرما جدوں اے صحابی نے عرض کی تھی اے سونیا میں زکات کیوں نہ دیواں گا ضرور دیواں گا تے اللہ کریم نے قرآن دی آیت نازل فرمائی قرآن دی آیت کی سی اللہ دا قرآن کہندا وَمِنْهُمْ مَنْ عَهِدَ اللَّهَ لَئِنْ أَتَانَا مِنْ فَضْلِهِ لَنَصَّدَّقَنَّ وَلَنَكُونَنَّ مِنَ الصَّالِحِينَ فرمایا اینا لوگاں دے وچوں کوئی لوگ اہو جہ بھی ہیں جڑے کہندے نے یا رسول اللہ اگر اللہ سانو اپنا فضل عطا فرماوے مال عطا فرماوے اسی ضرور صدقہ کرانگے لنصدقن عربی گرامر دے لحاظ نال ایندا معنی بندا ہے ایک ہوندا ہے اسی صدقہ کرانگے ایک ہوندا اسی ضرور صدقہ کرانگے اسی ضرور صدقہ کرانگے ان دا معنی بندا ہے اسی ضرور صدقہ کرانگے قرآن کہندا ہے لوگاں وچ کوئی بندہ ہے جڑا کہندا ہے اگر اللہ سانو مال دیوے اسی صدقہ کرانگے لیکن فلما اتاہم من فضلہ بخلوا بہ وتولوا وهم معرضون قرآن کہندا ہے لیکن جدوں اسا مال دتا جدوں اسا اپنا فضل مال دی صورت وچ دتا تے پھر انہاں بخل کیتا کی کیتا بولو بخل کیتا اللہ دے رستے تے خرچ نہیں کیتا وهم معرضون اور اعراض کیتا منہ پھیرتے چلے گئے اے اس وقت ہویا جدوں انہاں عرض کی تھی یا رسول اللہ دعا کرو اللہ میں نو مال عطا کرے تو حضور نے فرمایا اللہ دے رستے تے خرچ کرے گا جی حضور کرانگا اللہ میں نو مال تے عطا کرے تے حضور نے دعا کی تھی اللہم مرزق ثعلبۃ مالا یا اللہ میرے صحابی ثعلبہ نو مال عطا فرما ان زبان مصطفیٰ دیو وے ہاتھ مصطفیٰ دے گورے ید اللہ والے ہاتھ اللہ دی بارگاہ وچ اٹھے ہون او یارا تیرے میرے گناہگار دے ہاتھ ہون خالی ہو سکدے نے لیکن اگر مدینے دا تاجدار کسے بھی موقع تے ہاتھ اٹھائے نے اللہ نے خالی جان دیتے کدی خالی نہیں وہ لوٹے جدوں مدینے دے تاجدار نے ہاتھ چکے عرض کی تھی یا مولا میرے ثعلبہ صحابی نو مال عطا فرما اللہ نے پھر اینا مال عطا فرمایا ہے مدینے وچ جگہ نہیں رہ گئے سی رکھن واسطے اینے جناب پیڑ بکریاں گاواں اینا وڈا ریوڑ ہو گیا مدینے وچ جگہ نہیں سی لے کے ایک وادی وچ چلا گیا جنگل وچ چلا گیا صحابہ فرماندے نے او مال وچ اینا مستغرق ہویا اینا غرق ہویا مال اسباب دے اندر پہلے اس ایک نماز چھڈی آہستہ دو چھڑنیاں شروع کی دیاں پھر 5 نمازاں پھر حتیٰ کہ اتھوں تک معاملہ آیا صرف جمعہ پڑھن آندا سی مسجد نبوی دے اندر اس تو بعد کوئی نماز نہیں سی پڑھدا پھر اتھوں تک موقع آ گیا جمعہ بھی ختم ہو گیا جدو مدینے دے تاجدار نے ویکھیا ثعلبہ بالکل نہیں سی ہوندا مدینے دے تاجدار نے صحابہ نو فرمایا ہے میرے صحابہ دسو تے صحیح ثعلبہ کتھے وے تے غیب دان نبی نے نا لیکن اے پوچھن دا مقصد کی سی توجہ فرمایا ثعلبہ کتھے عرض کی تھی یا رسول اللہ
مال دی کثرت دی وجہ دے نال مدینہ چھڑ کے وادی وچ جنگلاں وچ چلا گیا وے۔ مدینے دے تاجدار نے فرمایا اس میرے یار نے میرے نال وعدہ کیتا سی کہ میں اللہ دے رستے وچ خرچ کراں گا اگر اللہ مینوں مال عطا کرے۔ دو صحابہ نوں فرمایا جاؤ سالبہ دے کول انہاں نوں وعدہ یاد کراؤ جڑا وعدہ رسول اللہ دے نال کیتا سی، انہاں نوں جا کے آکھو زکات ادا کرو۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ آئے، اس سالبہ صحابی دے کول آئے جدوں زکات دا مطالبہ کیتا وے، ہن مال دی محبت اس دے دل دے اندر راسخ ہو چکی سی اور رب رسول دی محبت دل دے اندر بڑی ناقص ہو چکی ہے۔ لیکن ایک گل یاد رکھیا جے بعد وچ نبی سرور علیہ السلام نے اپنی نظر رحمت فرمائی اے ساری دل دی میل بھی اتاری ہے، اپنے قدماں وچ بھی بلایا ہے۔ بارلے میں واقعہ بیان پہ کرنا وا، اس صحابی نے اگو کیا کہ ما ہاذہ الجزیہ ایک کیڑا ٹیکس ہے، یہ زکات کا دا ٹیکس ہے، ان میں اپنا مال وچوں کیوں دیواں کسے نو؟ میں محنت کیتی ہے، میں کیوں کسے نو دیواں؟ یہ جواب سن کے وہ دو صحابی جڑے گئے سن واپس آئے، ان غیب دان نبی میں آکھے غیب جانن والا نبی، اس دی دلیل ویکھو، وہ گئے نے وادی وچ، موبائل فون تو ہے نہیں سن بھی کسے نو انہیں دسیا ہوئے بھی انہیں نہیں دیتا، یا اے گل ہوئی۔ وہ صحابی اجے مجلس آئے نے، اے داخل ہوئے نے مجلس کے اندر تے مدینے دے تاجدار نے فرمایا ویحا سالبہ، ویحا سالبہ، اندہ معنی بندہ ہے ہائے افسوس، سالبہ اتے افسوس ہوئے، سالبہ تے افسوس ہوئے۔ صحابہ نے عرض کیتے یا رسول اللہ کیوں افسوس ہوئے سالبہ تے؟ فرمایا اس سالبہ نے میرے نال وعدہ کیتا سی جدو اللہ مال دے گا اللہ دے رستے تے خرچ کراں گا، لیکن اللہ نے مال دیتا ہے تے خرچ نہیں سی کیتا، تے اس واسطے افسوس ہے۔ تے پھر مدینے دے تاجدار نے دعا فرمائی اس صحابی دے واسطے، دعا کیتی تے جڑے ہتھاں دے نال دعا کیتی سی تے مال ملیا سی، انہاں ہتھاں دے نال دعا کیتی تے اللہ نے ہدایت بھی عطا کر دی تے مال اسباب لے کے حضور دی بارگاہ چا گیا۔ اللہ اکبر۔ ایک حدیث پاک دے اندر مدینے دے تاجدار نے فرمایا، حضور نے فرمایا مسل لہ مالہ یوم القیامت شجاعہ، فرمایا جڑا بندہ زکات نہیں دیندا قیامت والا دن ہوئے گا یہ ہوئی مال جڑا زکات دا حصہ سی نا تے کھادا ہے، اے مال ایک ازدار دی صورت وچ بہت وڈے سپ دی صورت وچ گلے وچ توک پہنا دیتا جائے گا تے انج سامنے آ کے سپ نال ڈسے گا تے نال کہے گا میں اوہی مال انا کنزکا و انا مالکا، حدیث دے لفظ نے انا مالکا و انا کنزکا، میں تیرا اوہی مال ہاں اوہی خزانہ جڑا تو زکات ادا نہیں سے کرتا۔ اللہ تو رب دا اس تو اے حدیث بیان کر کے اس بعد نبی پاک نے قرآن دی آیت تلاوت کی تھی وَلَا يَحْسَبَنَّ الَّذِينَ يَبْخَلُونَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ هُوَ خَيْرٌ لَهُمْ بَلْ هُوَ شَرٌ لَهُمْ۔ توجہ نال آیت تلاوت کی تھی حضور نے فرمایا جڑے لوگ بخل کر دے نے جو اللہ نے عطا کیتا ہے اس وچوں خرچ کر دیاں بخل کر دے نے کہ فرض جو چیز ہے وہ بھی نہیں ادا کر دے، فرمایا وہ اے سمجھ دے نے کہ اسی جڑا مال چو زکات نہیں کڈی اے مال ساڈے کول رہ گیا تے سانو نفع دے گا، فرمایا وہ تے اے سمجھ دے نے اے نفع بخشے، فرمایا نفع بخشنی بل ہوا شر لہم، اے تو انہاں واسطے نقصان دے۔ سمجھ دے کی ہیں اگر عشر نہ کڈاں گے زکات ادا نہ کریں گے تو سانو فائدہ ہو جائے گا، تو قرآن کی کہندا ہے بل ہوا شر لہم، اے نقصان ہوئے گا، کی ہوئے گا بولو؟
قرآن کہندا ہے بل ہوا شر لہم، ایک تو دنیا دا نقصان ہوئے گا، تو قیامت والے دن کی ہوئے گا؟ اس آیت دے اندر اللہ نے فرمایا سیطوقون بما بخلوا ما به یوم القیامہ، فرمایا قیامت والے دن یہ ہوئی مال توق بنا کے پہنا دیتا جائے گا۔ وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، اگے اللہ نے فرمایا کوئی زکوٰۃ کیوں نہیں ادا کردا؟ حالانکہ انہوں نے پتہ نہیں وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، زمین آسمان وراثت اللہ دی ہے، تو جن دی وراثت ہوئے وہ جنہ مقرر کرے اونا دینا پہندا ہے۔ کسے کو ٹھیکے تے زمین لو، وراثت کسے دی ہے نا دنیاوی لحاظ نال، اندے کو ٹھیکے تے زمین لو، وہ جنہ ٹھیکہ مقرر کرے دینا پہندا ہے یا نہیں دینا پہندا؟ دینا پہندا ہے یا نہیں؟ نہیں تے واپس لے لیندا ہے۔ اللہ فرماندا ہے اے زمین آسمان دی میراث ساڈی ہے، اے ساڈی وراثت ہے، اسی حقیقی مالک ہیں، اسی جو مقرر کیتا ہے کوئی نہ دے وے تے اللہ واپس نہیں لے سکدا، اللہ سزا نہیں لا سکدا، لا سکدا ہے۔ اللہ نے فرمایا وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، اس زمین آسمان دی وراثت ملکیت کن دی؟ اللہ دی۔ اللہ اکبر۔ اور فرمایا وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ، اللہ جاندہ ہے جو تسی عمل کر دے ہو، اللہ خبر رکھ دے۔ اللہ اکبر۔ بہرحال عشر دے معاملے دے اندر زکوٰۃ دے بارے تفصیلی انشاءاللہ کدی بیان ہوئے گا۔ زکوٰۃ دیاں بڑیاں قسماں نے، وقت دی ضرورت دے نال زکوٰۃ دے بارے سب تو پہلے اللہ دا حکم قرآن وچ ویکھو، اللہ نے فرمایا انفقوا من طیبات ما کسبتم ومما اخرجنا لکم من الارض۔ اس آیت دے اندر اللہ نے زکوٰۃ دا بھی حکم فرمایا تو عشر دا بھی۔ کوئی یہ نہ سمجھے بھی اگر مال دی زکوٰۃ دے دیاں گے تو وچے عشر بھی آ جائے گا، نہیں، زکوٰۃ دا علیحدہ حکم اللہ نے فرمایا تو عشر دا علیحدہ۔ عشر کنوں آندے نے؟ عشر کہندے نے زمین دی پیداوار دا کچھ حصہ، وہ حصہ میں کہ دسنا کنا ہے، وہ کچھ حصہ اللہ دے رستے وچ خرچ کرنا، ان عشر کہندے نے۔ زکوٰۃ کہندے نے جڑا بندے کو روپیہ پیسہ ہوندہ ہے اندے تے جدو سال گزر جاندہ ہے، سال بعد اس تے زکوٰۃ فرض ہوندی، لیکن عشر دے واسطے سال دا گزرنا ضروری نہیں، جو ہی پیداوار ہوئے گی اندے وچوں وہ حصہ جڑا مقرر ہے وہ خرچ کرنا پوے گا۔ قرآن کہندہ ہے انفقوا من طیبات ما کسبتم، فرمایا خرچ کرو اس پاکیزہ دے وچوں جڑا تسی کمایا ہے، جڑا تسی کمایا ہے، یہ ہوگی زکوٰۃ۔ وَمِمَّا أَخْرَجْنَا لَكُم مِّنَ الْأَرْضِ، اور اس وچوں بھی خرچ کرو جڑا اساں تواڈے واسطے زمین وچوں کڈیا ہے، اگایا ہے، یہ عشر وچ آ گیا۔ اچھا، عشر دے بارے دو قسم دی زمین ہوندی، ایک او زمین جنوں پانی لگدا ہے مول دا، اے مسئلے سمجھو بالکل آسان لفظاں سمجھا رہے، ایک او زمین ہوندی جنوں پانی لگدا ہے مول دا، جویں ساڈے علاقے چ زمین ہے اینوں مول دا ہی پانی لگدا ہے۔ ایک او زمین ہوندی جنوں مول دا پانی نہیں لگدا بلکہ فری پانی لگدا ہے، بالکل اس تے کوئی کاسٹ کوئی قیمت نہیں ادا کیتی جاندی، یا بارش دے پانی دے نال جس طرح صحراواں دے اندر جتھے کوئی نہری پانی بھی نہیں، کوئی تھلے زمین دا بھی پانی نہیں آندا، بس بارشاں دا پانی ہویا ہے تے فصل ہوئی نہیں تا نہیں۔ ایہو جی صورت دے اندر اگر بالکل آسان لفظاں چ اگر مول دا پانی ہے تو وہ ہوئے گا 20واں حصہ، زمین دی پیداوار ہوئی ہے نا 20 من مثال دے طور تے 20 مناں چ 1 من، تے اگر مول دا پانی نہیں سارا سال فری دا پانی لگیا ہے بھی پوری فصل دے دورانیے چ فری دا پانی لگیا ہے، 1 روپے دا بھی پانی نہیں لایا، اس صورت دے اندر 10واں حصہ یعنی 10 مناں چ 1 من، پھر زیادہ ہو جائے گا نا، پھر 20 مناں چ 2 من ہوں، کیونکہ ساڑھے علاقے دی زمین کیڑی ہے مول دے پانی والی، اس واسطے ان دا حصہ کنواں ہوئے گا 20واں حصہ، 20 مناں چوں 1 من،
یا اگر پیسوں کا حساب لگانا ہے تو 20,000 چوں 1,000. اچھا اندر صرف گندم ہی نہیں کہ گندم کا ہی اشر کھڑنا ہے، باقی کسی شے کا اشر نہیں کھڑنا، یا مونجی کا ہی اشر کھڑنا ہے، باقی کسی شے کا اشر نہیں کھڑنا. ہر وہ پیداوار جنوں بندہ اگاتا ہے، جنوں بندہ اگاتا ہے، اس دا اشر ہوئے گا. پاویں وہ پھل ہوئے، پاویں جس طرح نرسریاں دے پودے وغیرہ ہوندے ہیں، پاویں گندم ہوئے، پاویں مونجی مکئی کماد کوئی چیز بھی ہوئے. ہاں جیڑی چیز آپے اگدی ہے زمین اسی اگاندے نہیں یا اس کاروبار دی نیت نال نہیں اگا رہے. مثلا جس طرح زمین درخت ہوئے ہوندے نے، انہاں درختاں دا 10واں حصہ اسی نہیں دینا، ویسے وہ درخت ہوئے ہوندے نے. ہاں جیڑا اگر کاروباری لحاظ نال جویں نرسری والے اگاندے نے تے ویچدے نے، انہاں دا اشر ہوئے گا. ایک چیز ہوگی. دوسری چیز زکوٰۃ واسطے نصاب شرط ہے. نصاب تو مراد ہے کہ ایک مقرر ہے حد کہ اینے پیسے ایک بندے کو ہون گے تو زکوٰۃ فرض ہوئے گی، ورنہ نہیں ہوگی. 7.5 تولے سونا یا 52.5 تولے چاندی. چاندی سونا ہوئے یا اندے حساب نال پیسے ہون تے اس صورت زکوٰۃ ہوئے گی فرض. اگر تھوڑے نے تو پھر زکوٰۃ فرض نہیں ہوئے گی. ایک علیحدہ گفتگو انشاءاللہ کدی زکوٰۃ دے بارے میں تفصیلاً بیان کریں گے. تے اشر جڑا اندے واسطے نصاب شرط نہیں کہ کسے بندے کو اینے پیسے ہون گے تو اشر دے گا نہیں تو نہیں دے گا. نہیں، اندے واسطے بھی پیداوار کسے اگائی، ایک کلے وچ ایک کنال ایک مرلے وچ پیداوار اگائی، وہ پیداوار جنی ہوئے گی. ایک گل اور سمجھو، جنی پیداوار ہوئے گی اندر چ نفع نہیں کٹنا. کھاد دے پیسے علیحدہ کٹ لو، پانی دے پیسے علیحدہ کٹ لو، مزدوراں دے پیسے علیحدہ کٹ لو، یہ پیسے نہیں کٹنے. بلکہ ٹوٹل جنی آمدن ہوئی ہے ان دے وچوں پہلے 20واں حصہ ساڈے علاقے دے حساب نال جنوں پانی مول دا لگدا ہے 20واں حصہ کٹنا ہے، تے پھر جا کے اگے باقی خرچے پہ کٹو، حصے پہ کرو، جو کچھ مرضی پہ کرو. ایک چیز. دوسری چیز یہ ہے، ایک اور مسئلہ ہے اس چیز دے کہ جڑا اگر کوئی بندہ ٹھیکے تے زمین لیندا ہے، زمین تے اس دی اپنی نہیں، ٹھیکے تے زمین دے بارے بھی علماء نے یہی لکھا ہے کہ جڑا پیداوار بیجے گا وہی اشر ادا کرے گا. اللہ ایک یہ مسئلہ ہو گیا. اس تو علاوہ کوئی ذہن چ مسئلہ ہے تو بعض اوقات کسی ذہن چندہ بھی اے بارے اندہ کی مسئلہ ہوگا کہ اشر دے بارے ہے مسئلہ ذہن چ جی آؤ دس دیتا ٹھیکے تو جڑا زمین لوے گا اشر انہیں بھی دینا ہے، جن دی آپدی زمین ہے اشر انہیں بھی دینا ہے. باقی رہ گیا مسئلہ ذہن سوال آتا ہے بھی وہ بندہ جڑا ٹھیکہ لے رہا ہے انہوں پھر کی جرمانہ ہویا ہے. انہوں جرمانہ یہ ہویا بھی انہیں جڑے پیسے لے نے، جی میں کوئی بندہ کاروبار کرتا ہے تو پیسے لینا ہے نا، وہ ان دے پیسوں دی زکوٰۃ انہوں پوے گی. بس جدو سال گزرے گا وہ پورے زکوٰۃ دا حساب کتاب اس حساب نال انہوں زکوٰۃ ادا کرنی پے گی. اچھا ذہن سوال آتا یار ایویں ادھر پیسے انے جاندے رہن ادھر انے جاندے رہن تے پھر وچوں یہ بھی دینا پوے، یہ سارے ایمان دی گل ہے. میں کل بھی مثال دے رہا سا، ساڈے بزرگ نے صدیق صاحب ایک مثال کسے لکھی بڑی مزیدار. انہیں یار اسی تربوز لینے ہیں نا تو آنا متیرا اسی لینے ہیں، امب لینے ہیں، خریدنے ہیں تے خریدن لگیاں اے تربوز سارا تولیا جاندہ ہے کہ چھلکے اتار کے تولیا جاندہ ہے؟ سارا تول. اس سارے دے اسی پیسے دیتے ہیں چھلکیاں سمیت. اچھا جدوں اسی کھانے ہیں چھلکے اتار کے سٹ دینے، چھلکے اتار کے سٹ دینے. کدی دل چ پریشانی آئی ہے بھی یار پیسے تو اسی چھلکیاں دے بھی دیتے آئے؟ کدی پریشانی آئی بھی پیسے تو چھلکیاں دے بھی دیتے نے لیکن کھا سی وچرے کیوں؟ ساری صحت نو نقصان ہے بھی چھلکے کھاواں گے تے
پیٹ درد ہو جائے گا. یہ کوئی کھان والی چیز ہے؟ ਅੰਬ ਦੇ ਅਸੀਂ ਗਿਟਕ ਸਮੇਤ ਪੈਸੇ ਦੇਨੇ, ਛਿਲਕੇ ਸਮੇਤ ਪੈਸੇ ਦੇਨੇ, ਲੇਕਿਨ ਅਸੀਂ ਬਾਖੁਸ਼ੀ ਸੱਟ ਦੇਨੇ. ਸਿਰਫ ਅਸੀਂ ਉਹ ਚੀਜ਼ ਜਿਹੜੀ ਖਾਣ ਵਾਲੀ ਖਾਣੇ, ਗਿਟਕ ਕਦੇ ਖਾਧੀ? ਪੈਸੇ ਤਾਂ ਗਿਟਕ ਦੇ ਵੀ ਭਰੇ ਆਏ, ਭਰੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ? ਉਹ ਸੱਟਦਿਆਂ ਸਾਨੂੰ ਦਿਲ 'ਚ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ ਆਈ, ਛਿਲਕੇ ਉਤਾਰਿਆਂ ਸਾਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਕਿਉਂ? ਸਿਹਤ ਵਾਸਤੇ ਨੁਕਸਾਨ ਦੇ, ਖਾਵਾਂਗੇ ਤੇ ਨੁਕਸਾਨ ਹੋਏਗਾ. ਤੇ ਉਸ਼ਰ ਦੀ ਜ਼ਕਾਤ ਦੇ ਜਿਹੜਾ ਪੈਸਾ ਹੈ, ਹਿੱਸਾ ਹੈ, ਉਹ ਹੈ ਈਮਾਨ ਵਾਸਤੇ ਖਤਰਾ. ਅੱਲਾਹ, ਕੇ ਵਾਸਤੇ ਖਤਰਾ? ਈਮਾਨ ਵਾਸਤੇ ਜਾਂ ਆਖਰਤ ਵਾਸਤੇ ਖਤਰਾ. ਅਗਰ ਅਸੀਂ ਆਪਣੀ ਸਿਹਤ ਦੀ ਖਾਤਰ ਪੈਸੇ ਭਰ ਕੇ ਬਾਖੁਸ਼ੀ ਛਿਲਕੇ ਵੀ ਸੱਟ ਦੇਨੇ, ਗਿਟਕਾਂ ਵੀ ਸੱਟ ਦੇਨੇ ਆ, ਸਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨੁਕਸਾਨ ਹੋਵੇਗਾ, ਸਿਰਫ ਇਹ ਖਾਲੀ ਪੇਟ ਦੀ ਦਰਦ ਹੋਵੇਗੀ. ਤੇ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਨਾਲ ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਨਾ ਕੀਤਿਆਂ ਜਾਂ ਉਸ਼ਰ ਅਦਾ ਨਾ ਕੀਤਿਆਂ ਅਗਰ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਜਹੰਨਮ ਵਿੱਚ ਸੜਨਾ ਪੈ ਜਾਵੇ, ਛਿਲਕੇ ਖਾਦੇ ਸਿਰਫ ਪੇਟ ਦਰਦ ਹੈ ਨਾ, ਖਵੀਜ ਜਾਣਗੇ ਛਿਲਕੇ, ਬੰਦਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਖਵੀਜ ਜਾਣਗੇ ਛਿਲਕੇ, ਲੇਕਿਨ पेट दर्द, निज़ाम हाजमा खराब होएगा, मैदा खराब होएगा ना. लेकिन अगर उशर अदा ना किया तो पूरा जिस्म जहन्नम में सड़े, वो ठीक है ना जी? केदा? हाँ जी, वो मैं दसन लग्या ना, उशर दा तल्लक हुंदा है ज़मीन दी पैदावार नाल. ते ज़कात दे बारे में पहले दस्सिया, ज़कात दा तफसीली बयान इंशाअल्लाह फिर कदे करांगे, क्योंकि फिर मिक्स हो जाएगा. मज्जां गावां दा, बकरियां दा, उठां दा, ये अलहदा अलहदा इसका पूरा बयान है. तो इंशाअल्लाह आहिस्ता आहिस्ता वक्त दे नाल नाल इंशाअल्लाह सारा बयान करांगे. फिलहाल उशर दे मामले च मैं बयान कर रहा. उशर दे बारे कोई है तो दसो. भेडां बकरियां दा इंशाअल्लाह, मज्जां गावां दा सारा दसांगे. फिलहाल उशर दे बारे समझ आ रही ना मसला? अच्छा, अगे एक और मसला भी है, खर्च कित्थे करना है? ज़कात है या उशर है, ये खर्च कित्थे करना है? खर्च करन दे मसारफ अल्लाह ने कुरान 8 बयान कीते ने. कुरान दी आयत है, इन्नमस सदक़ातु लिल फ़ुक़रा वल मसाकीन वल आमिलीना अलैहा वल मुअल्लफ़त क़ुलूबुहुम व फ़िर रिक़ाब वल गारिमीन व फ़ी सबीलिल्लाह व इब्निस सबील फ़रीदतम मिनल्लाहि वल्लाहु अलीमुन हकीम. 8 मसारफ विचों एक मनसूख है, तो बाकी 7, वो 7 केड़े ने? फ़कीर. फ़कीर उन्होंने आखेंगे, मैं इख्तिसार नाल बयान कर रहा, टाइम ज़्यादा हो रहा. फ़कीर उन्होंने आखेंगे जिंदे कोल 2-4 दिनों का, 10 दिनों का, महीने का खर्चा होवे, यानी जड़ा साहबे निसाब ना होवे, उन्होंने दे सकने. मिसकीन जिंदे कोल एक टाइम का है तो अगले टाइम का नहीं है, उन्होंने दे सकने. दूसरे नंबर ते आमिलीन अलैहा, जेड़े काम करते हैं, जिस तरह ज़कात का कोई महकमा होंदा है तो वह बंदा ज़कात इकट्ठी करता है, उन्हें हुण सारा वक्त उधर लाना है, भावें वो साहबे निसाब ही है, लेकिन वो तनख्वाह उस ज़कात विचों लै रहा है तो उनके वास्ते लेना जायज़ है. क्यों? वो सारा टाइम लाता है, वो अपना वक्त खर्च कर रहा है, उनकी जो तनख्वाह महकमा मुकर्रर करेगा वो ज़कात दे विचों दे सकते. दूसरे नंबर ते गुलाम आज़ाद करन वास्ते, गुलाम अजकल के दौर च नहीं है. उस तो बाद अल्लाह दे रस्ते में जिहाद वास्ते. उस तो बाद कोई मुसाफर है, भावें साहबे निसाब है, लेकिन सफ़र उनके कोल कोई चीज़ नहीं है, उन्होंने दे सकने. भावें अमीर ही, लेकिन सफ़र पिछे माल नहीं आ सकता किसी सूरत, उन्होंने मुसाफर है, उसनों दे सकने, उसकी इन्नी को मदद कर सकने, अपने इलाके तक पहुँच जाए. अच्छा, इन्हां सूरतां दे विच किन्ना नूं नहीं दे सकदा? इहदे विचों सब तो पहली चीज़ है, अपने बाप नूं नहीं दे सकदा, अपने दादे पड़दादे नूं नहीं दे सकदा. इस तरह अपने बेटे पोते पड़पोते नूं नहीं दे सकदा, अपनी बीवी नूं नहीं दे सकदा, खावंद अपनी बीवी नूं, बीवी अपने खावंद नूं नहीं दे सकदी. उशर या ज़कात. उस तो बाद किसी नौकर रखा हुआ है, नौकर
غلام نہیں، غلام تو پہلے دور دے کسی نوکر رکھا ہوا ہے تو نوکر نو بطور تنخواہ دے دے بھی ایک مہینے دی تنخواہ بھی ہو جائے گی تو نال عشر بھی ادا ہو جائے گا تو زکوٰۃ بھی ادا ہو جائے گی، یہ بھی نہیں ہو سکتا۔ سید نو نہیں دے سکتا، بنی ہاشم سید نو زکوٰۃ نہیں لگتی عشر، کیوں؟ زکوٰۃ یہ میل کچیل تے آلے رسول دا مقام ہے، انہاں نو اگر دینا ہے تو تحفہ دیو ویسے۔ اس تو علاوہ مسجد بنان وچ بنائے مسجد یعنی مسجد تے معاملات وچ زکوٰۃ نہیں دے سکتے، عشر بھی نہیں دے سکتے، کیوں بھلا؟ اللہ دا گھر ہے تے میل کچیل نال بنانا ہے، یا جڑا بھی مقصد ہے شریعت نے سانو کہتا ہے مسجد دی بنا عمارت آستے زکوٰۃ عشر نہیں بلکہ اپنے ذاتی پیسے خرچ کرو تے خرچ کیتے ہیں گھاٹا نہیں پینا۔ قرآن وچ اللہ نے فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ۔ قرآن کہندا ہے جڑا اللہ دے رستے وچ خرچ کردے نے انہاں دی مثال ایویں جویں ایک بندہ زمین وچ ایک دانہ بوندا ہے اندے چوں 7 بالیاں نکلدیاں نے، ہر بالی 100 دانہ ہوندا ہے۔ کی مطلب؟ ایک دانہ ایک بندہ بیچدا ہے، 700 دانے اندے ایک دانے دی وجہ نال نکلدے نے۔ فرمایا جڑا بندہ اللہ دے رستے وچ خرچ کر دے ان دی مثال ایویں ہی ہے، جڑا 1 روپیہ اللہ دے رستے وچ خرچ کرے گا اللہ انہوں 700 روپیہ دا اجر عطا فرمائے گا۔ اور ایتھے ختم نہیں، فرما واللہ یضاعف لمن یشاء، اللہ جدے واسطے چاہے گا 700 نو بھی دگنا کر دے گا، 1400 گنا بھی ہو جائے گا۔ اور فرمایا تھے بھی نہیں واللہ واسع علیم، اللہ وسعت والا ہے، علم والا ہے، اللہ وسعت والا ہے، اندے خزانے کمی اللہ چاہے گا تو 1400 گنا تو بھی زیادہ فرما دے گا۔ اللہ کسے مالدار نو نہیں دے سکتا زکوٰۃ عشر، کسے مالدار نو بھی نہیں دے سکتا۔ اچھا اپنا قرض ادا کرنے واسطے بھی نہیں دے سکتا، کیونکہ قرض بندے تے قرض ہے نا، تو بندہ کہ بھی قرض بھی ادا ہو جائے گا تو عشر زکوٰۃ بھی ادا ہو جائے گی۔ قرض اپنے پیسہ نال ادا کرنا ہے، یہ اللہ دا حصہ ہے، قرض بھی ادا نہیں کر سکتا۔ پھر اگے مسئلہ ہے کسے ایک بندے نو سارا عشر یا زکوٰۃ دینا ضروری ہے یا مختلف بندیاں نو؟ اندے واسطے کہ ایک بندے نو بھی سارا دے سکنے تے مختلف بندیاں نو بھی دے سکنے۔ سب تو زیادہ حقدار ہمسایہ ہے، کون ہے؟ ہمسایہ۔ اس تو زیادہ حقدار قریبی رشتہ دار، ایک بندہ ہمسایہ بھی ہوئے تے قریبی رشتہ دار بھی ہوئے تو وہ سارے نالوں زیادہ حقدار ہے۔ ایک بندہ زکوٰۃ لے کے دوجے شہرے لگا پھرے تے ہمسایہ یا رشتہ دار وہ ضرورت مند ہے، زکوٰۃ تے ادا ہو ہی جائے گی لیکن اس نے چنگا نہیں کیتا، صحیح کام نہیں کیتا، مکروہ کام کیتا۔ ان دے وچ مدرسے مسجد دا بیان کیتا نے، مسجد تے زکوٰۃ عشر نہیں لگدا بلکہ اپنے نفلی صدقات خرچ کرنے اپنے پیسے۔ مدرسے جڑے ہوندے نے مدرسیاں تے لگ سکدا ہے، وہ کس لحاظ نال؟ وہ 2-3 وجہ نے، ایک تے فی سبیل اللہ دے زمرے چ جڑا قرآن چ لفظ، دوسرا وابن السبیل دے زمرے چ کہ مسافر بھی ہوندے نے طلباء، دوسرے نمبر تے فی سبیل اللہ، اللہ دے رستے وچ یہ بھی ایک دین دے مجاہد تیار ہو رہا ہے، تیسرے نمبر تے فقیر دے زمرے چ، فقراء دے زمرے چ کہ کئی یہو جہ بچے نے جڑے غریب بھی نے اتھے، کئی یتیم نے اتھے، تے لہذا مدرسیاں نو دے سکنے۔ مسئلہ سمجھ آ گیا؟ ہن کسی ذہن چ اگر کوئی مسئلہ ہے تو پوچھ سکتا ہے۔ یہ عشر دے بارے بیان کیتا ہے، زکوٰۃ دے بارے بھی انشاءاللہ کدی بیان کریں گے۔ دوبارہ پھر خلاصہ سمجھو، عشر 20واں حصہ کل پیداوار دا، کنی پیداوار دا؟ مزدوراں دی مزدوری نہیں کڈنی، سپریواں دے پیسے نہیں کڈنے،
کل پیداوار دا 20واں حصہ۔ اچھا اگر کوئی بندہ اس نو ظلم سمجھے نا، یا